نواز شریف دی تعمیراتی سیاست نے سازش دی سیاست نوں دفن کر دتا۔ نواز شریف دا سب توں وڈا کارنامہ ملک نوں ایٹمی قوت بنانا اے۔ مریم نواز پنجاب وچ ترقی دا نواں باب رقم کر رہیاں نیں۔ وزیراعظم شہباز شریف دا گوجرانوالہ وچ ماس ٹرانزٹ منصوبے دی سنگ بنیاد دی تقریب نال خطاب۔ آکھیا، وزیراعلیٰ پنجاب نے گوجرانوالہ دے عوام نوں تاریخی منصوبہ دتا۔ ماس ٹرانزٹ منصوبہ گوجرانوالہ دے عوام دی قسمت بدلے گا۔ اس موقع وچ کمی اتے وزیراعلیٰ مریم نواز تے انہاں دی ٹیم شاباش دی مستحق ہے۔ وزیراعلیٰ پنجاب مریم نواز دے خیبر پختونخوا حکومت اتے لفظی وار۔ گوجرانوالہ وچ ماس ٹرانزٹ منصوبے دی تقریب نال خطاب۔ آکھیا، ہری پور وچ نون لیگ دی جت دے پچھے نااہلی دی داستان ہے۔ کے پی وچ 12 سال توں بعد برسر اقتدار حکومت دی کارکردگی صفر ہے۔ خیبر پختونخوا اج آثار قدیمہ دا منظر پیش کر رہیا ہے۔ خیبر پختونخوا دے سابق وزیراعلیٰ وفاق تے پنجاب اتے بار بار حملہ آور ہوئے۔ نواں وزیراعلیٰ پورے صوبے دی سرکاری مشینری لے کے اڈیالہ جیل دے باہر بیٹھا ہوندا ہے۔ انہاں نے وزیراعلیٰ دی کرسی دا مذاق بنا رکھیا ہے۔ سانوں اڈیالہ جیل دے باہر نہیں، عوام دی خدمت the mandate ملیا ہے۔ ڈی جی I S P R نے محتاط زبان استعمال کیتی، مینوں آزادی اے، اٹ دا جواب پتھر نال دے سکنا واں۔ وزیر دفاع خواجہ آصف نے آکھیا، بانی پی ٹی I ہر چیز اتے بولدے نیں، بھارت دے خلاف جنگ وچ اپنے جواناں دے حق وچ کیوں نہیں بولے؟ بھارت دے خلاف جنگ وچ اپنے جواناں دے خلاف گل کیتی گئی۔ بانی پی ٹی I جنگ دے دوران غلط زبان استعمال کردے رہے۔ جنہاں لوکاں دی زبان توں شہدا وی محفوظ نہ ہون، اوہ کس منہ نال شکایت کردے نیں؟ وزیر منصوبہ بندی احسن اقبال نے آکھیا، D G I S P R نے نرمی ورتی اے، میں ہوندا تے ایس توں وی سخت استعمال کردا۔ سیکیورٹی فورسز دی خیبر پختونخوا وچ دو وکھ وکھ کارروائیاں، بھارتی حمایت یافتہ فتنہ الخوارج دے نو دہشت گرد ہلاک۔ I S P R دے مطابق ٹانک وچ فورسز نے انٹیلیجنس بیسڈ آپریشن وچ ست خوارج نوں جہنم واصل کیتا۔ فورسز نے لکی مروت وچ انٹیلیجنس بیسڈ آپریشن وچ دو خوارج نوں ہلاک کر دتا۔ مارے گئے بھارتی سپانسرڈ خوارج توں اسلحہ تے گولہ بارود وی برآمد۔ صدر، وزیراعظم تے وزیر داخلہ دا کامیاب آپریشن اتے سیکیورٹی فورسز نوں خراج تحسین۔ افغانستان اپنی سرزمین دہشت گردی لئی استعمال نہ ہون دیوے۔ افغانستان پاکستان وچ دہشت گرداں دی دراندازی روکے۔ افغان قیادت دہشت گرد عناصر دے خلاف کارروائی کرے۔ چیئرمین پاکستان علماء کونسل حافظ طاہر اشرفی نے آکھیا، معرکہ حق وچ شکست اتے بھارت اپنے زخم چٹ رہیا ہے۔ مسلح افواج دے خلاف پروپیگنڈا کرن والے ملک دے خیر خواہ نہیں۔ پنجاب حکومت دا صوبے بھر وچ ون ڈش دی خلاف ورزی اتے کریک ڈاؤن the فیصلہ۔ وزیر اعلیٰ مریم نواز نے سارے ڈپٹی کمشنرز نوں ون ڈش دی پابندی یقینی بنان دا حکم دتا۔ پنجاب وچ میرج ہالز لئی مقررہ اوقات کار دی تبدیلی دی مانیٹرنگ کرن دی ہدایت جاری۔ صوبے بھر وچ لاؤڈ سپیکر دے غیر ضروری استعمال اتے وی کریک ڈاؤن the فیصلہ۔ شادی ہال، فارم ہاؤس تے گراؤنڈز وچ لاؤڈ سپیکر دے غیر قانونی استعمال اتے پابندی۔ پاکستان دا شمسی انقلاب دنیا لئی مثال بن چکیا۔ پاور سیکٹر نوں مکمل طور اتے ڈیجیٹل، شفاف تے صارف دوست بنا رہے ہاں۔ نیٹ میٹرنگ توں متعلق اصلاحات آن والے چند ہفتیاں وچ متعارف کرائیاں جان گیاں۔ وفاقی وزیر اویس لغاری نے آکھیا، 17,000 میگاواٹ سولر پینلز عوام نے خود نصب کیتے نیں۔ اج پاکستان 52% بجلی صرف توانائی توں پیدا کردا ہے۔ 18 ورھیاں بعد کراچی وچ نیشنل گیمز دا آغاز ہو گیا۔ بلاول بھٹو نے گیمز دا افتتاح کیتا۔ ٹیماں دا مارچ پاسٹ۔ ملک بھر وچوں 9000 توں ودھ ایتھلیٹس تے آفیشلز دی شرکت۔